جہان ہوتے آئے بہت حسین جہان ہوتے تے میرے آقا دیوانگ حسین کتھے کئی دلکش چہرے پاداد گئے وانگو آقا دے مہجبین کتھے باؤں سچے جگت آندے رہے پر صادق اور امین کتھے باؤں فرق حبیب کلیم طاہر کتھے دور تے عرش برین کتھے ذرا زور نہ لگ سبحان اللہ عجب گھر آمنہ دے مصطفیٰ خیر الورا آیا سبحان اللہ سبحان اللہ عجب گھر آمنہ دے مصطفیٰ خیر الورا آیا عجب گھر آمنہ دے مصطفیٰ خیر الورا آیا عجب گھر آمنہ دے مصطفیٰ خیر الورا آیا شفیع دو جہاں آیا امام الانبیاء آیا عجب گھر آمنہ دے مصطفیٰ خیر الورا آیا عجب گھر آمنہ دے مصطفیٰ خیر الورا آیا جندی آمدیاں مکے شہر وچ انتظاراں سن زور نہ لگ سبحان اللہ جندی آمدیاں مکے شہر وچ انتظاراں سن جندی رخسار دے چلواں کتے سکھ دے ہزاراں سن جدے قدماں تے لہتاج رکھنے تاجداراں سن او سلطان جہاں آیا حبیب کبریا آیا شفیع دو جہاں آیا امام الانبیاء آیا عجب گھر آمنہ دے مصطفیٰ خیر الورا آیا ذرا زور نہ لگ سبحان اللہ اے جو میں صدق میام تو او جدے گھر بھی محمد آیا بختہ والی جس چم کے جھولی محبوب خدا نو پایا جدے ویکھن کیتے بے نوری سکھ دے او بن منگیا دے گھر آیا اے رحمت رب دی مار کے ٹھاٹھا جس جگ نو آن وسایا انوکھا انقلاب آیا خدا دی کل خدائی تے انوکھا انقلاب آیا خدا دی کل خدائی تے تھیا روشن جہاں سارا ادھی جلوہ نمائی تے گواہ پر گو شجر شمس و قمر اس دی سجائی تے خدا دے گھر عجب توحید دا نغمہ سرا
عجب گھر آمنہ دے مصطفیٰ خیر الورا آیا. آخری فکرہ محبت نہ رکھو. سبحان اللہ. اللہ ہر کہیں کو سونے دے درد زیادہ نصیب کروائے. اللہ ہر کہیں کو اپنے درد زیادہ نصیب فرمایا. آمین. کچھ الہی میں سوالی ہاں اتھو کیوے والا خالی. الہی میں سوالی ہاں اتھو کیوے والا خالی. تمنا گنبد خضرا دی دیکھا میں ہری جالی. تمنا گنبد خضرا دی دیکھا میں ہری جالی. قیامت وچ جدا کم در تے نظر کرم بھالی. سجن کیسے نے او تنظیمی سناخا مصطفیٰ آیا. سجن کیسے نے او تنظیمی سناخا مصطفیٰ آیا. شفیع دو جہاں آیا امام الانبیاء آیا. عجب گھر آمنہ دے مصطفیٰ خیر